جزاک اللہ حضرت محترم بڑی پریت دے نال بڑے پیار دے نال بڑی محبت دے نال مسکرا کے فخر و سعادت پیکر سوز و گداز محترم المقام صاحبزادہ والا شان پیر سید جرار حسین شاہ صاحب نے سماعت فرمایا ہے۔ انہاں دے پڑھن دے دوران ہی عالم اسلام دی عظیم علمی ادبی اور روحانی شخصیت خطیب ذیشان خطیب پاکستان فخر اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا عزیز الدین کوکب صاحب دامت برکات میں قدسیہ خطیب اعظم راول پنڈی آپ تشریف لائے میں خوش آمدید آکھاں گا اور بزم چشتیہ صابریہ دمیان شریف دے تمام ذمہ داران دی طرفوں سمے میں قلب دے نال مجاہد اہل سنت حضرت علامہ مولانا جناب قاری عبد القیوم نقشبندی صاحب جناب عبد القیوم نقشبندی صاحب دامت برکات القدسیہ میں خوش آمدید آکھاں گا اور انہاں دے نال نال محمد چاک تو پنڈی سلطان پور تو دھوریا تو اور دلو شریف تو کھاریا شہر تو جتنے بھی احباب قافلہ در قافلہ تشریف لائے اس محفل پاک دا حسن بنے اس عرس پاک دی زینت بنے میں تمام معزز اشاقان مصطفیٰ نو خوش آمدید آکھاں گا اور انہاں دے نال نال سٹارز پروڈکشن ٹیم دے تمام دوستاں دا شکریہ اور بزم چشتیہ صابریہ دے فیس بک پیج دے نال جتنے بھی لوگ لائیو اج اس محفل پاک نو عرس پاک دا نظارہ لے رہے ہیں میں تمام سوشل میڈیا دے جتنے بھی احباب تشریف فرمان فیس بک تے میں سارے نو خوش آمدید آکھاں گا۔ میں ہن بلا تاخیر ہی التماس گزارہ انتہائی سادہ شخصیت بڑی علمی ادبی اور روحانی شخصیت خطیب پاکستان خطیب ذیشان حضرت علامہ مولانا عزیز الدین کوکب صاحب دامت برکات القدسیہ خطیب اعظم راول پنڈی آپ تشریف لیاؤں گے اور انتہائی خوبصورت انداز دے نال جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور عرس مبارک آفتاب چشتیاں منبع جود و سخا حضور مخدوم پاک سید علاء الدین علی احمد صابر کلیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چ ہدیہ محبت پیش کرن گے تے تسی محبت دے نال عقیدت دے نال نعرہ بلند کرنا ہے نعرہ تکبیر اور ایک اعلان اور سماعت فرما لو پبلسٹی دے ذریعے بھی دوستان تھوڑے تک گل پہنچی کہ کل انشاءاللہ العزیز 25 نومبر بروز اتوار 10 بجے دن انشاءاللہ العزیز محفل سماع دا اہتمام ہے جدے ملک پاکستان دے معروف قوال جناب مشتاق حسین حیدری صاحب درباری قوال نے آپ انشاءاللہ اپنی حاضری پیش کرن گے دوستان کے التماس ہے کہ صبح 10 بجے دربار شریف تے جناب بھائی مشتاق حسین حیدری صاحب اپنی حاضری پیش کرن گے تمام احباب تشریف لے جا کے دارین دیاں رحمتاں حاصل فرماؤ گے۔ ایک باری عقیدت دے نال پیار دے نال اپنے جاگن دا ثبوت دینا ہے ہاتھ اٹھا کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیر نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سرکار کی آمد سرکار کی آمد سردار کی آمد جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی۔